کیا بات ہے، کیا بات ہے کہ پہلے بسم اللہ تے موڑ ذکر نبی دا او دیال تے ڈھیر سلام مومن اللہ سوم صلاة دی حاجت بخشے ہر رات طویل قیام مومن واہ تے شاللہ گزرن بکیا با عزت جیڑے زندگی دے ایام مومن بنے زینت کلمہ اٹھا دی جدہ ناصر لفظاں جا مومن واہ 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 ماشاءاللہ ماشاءاللہ تا عرض ہے کہ جھٹ اجھکتا سہی تینو نہ اٹکندہ کہ جھٹ اجھکتا سہی تینو نہ اٹکندہ کیڑی کالی سرگی ویلے تے گل دستہ میریاں نیک دعائیں دا تیرے نالی سرگی ویلے تو جناب کے بدے ہاتھ ٹھکرا نہیں نبیاں داج کچھ خیال نہیں سرگی ویلے سن ناصر دے لدرانے دی حال حال سرگی ویلے تو جناب کے ڈٹھے دو